یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ لجپال اقبال کمال ہوئی سردار حسن دا جیویں ایک تاغ تیری نجزر بے قضا میری رہن گزر سیکی میں آوت مرن دے مو نکلامی احسان کری لکھتی میں آزاد اکھے سوروں ہے بچے محبوب نبھیدن میں آزاد اکھے سورو ہے وچ محبوب نبھیدن میں ہڑ وطن تے آمدہ چن ویران نتروں دی سگرہ بیمار آجا سب بزرگ قابل احترام میں معزز امام بندہ امام مسجد کو میں التماس کی بھی اگودہ تشریف کرنا محفل دے ادب ہونے تو سب دور دور باندھے بھی یہ طریقہ کار نہیں ہوندہ آقا کریم علیہ السلام دا فرمان علی شانے کے کوئی نیک محفل خواہ مسجد تے نماز پڑھن واسطے گیو یا کوئی محفل ملاد تے گیو جو جتھا میری ذات ذکر میرے نبی دی تعریف تھیندی پئی ہوئے جیڑی محفل بھی ون بیٹھو زمین دوتے جیڑی ترتیب باسو آسمان تے اللہ تعالیٰ دی بارگاہ اوہا ترتیب ہوئی سی اور تو اپنا نصیب جت بہت والی مرضی ہن وطن تے آمدہ چن ویران نتروں دی ہے سگرہ بیمار آجا ہن وطن تے آمدہ چن ویران نتروں دی ہے سگرہ بیمار آجا تیڑا وعدہ ویران ستویں دا نامی ڈامی گزر گئی نہیں آیا تیڑا وعدہ ویران ستویں دا نامی ڈامی گزر گئی نہیں آیا جت پیر ہوئی ات خیر ہوئی جت پیر ہوئی ات خیر ہوئی نتروں دی ہے سگرہ بیمار آجا ہن وطن تے آمدہ چن ویران نتروں دی ہے سگرہ بیمار آجا تے کو سالی 18 پلیں دیر ہم تے کو برگیا ہے لکیں دیر ہم تے کو سالی 18 پلیں دیر ہم تے کو برگیا ہے لکیں دیر ہم تے کو بد نظرے تو تے کو بد نظرے تو بچیں دیر ہم نتروں دی ہے سگرہ بیمار آجا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبة للمتقين الصلاة والسلام على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبناته وعطرته
وفطرته والناس أجمعين وعلى آله الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت قال الله تبارك وتعالى في الكلام المجيد الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ایمان والے حضرات بلند آواز نال مل کے پڑھ گنو اللہم صلی علی جیکو جنہ ای عقیدہ ہے جو میں درود و سلام ایت پڑھدا نبی سہیں سن دے بھی ہیں تے جواب بھی دے دن اوہ بلند آواز نال پڑھ گنو اللہم صلی علی سیدنا و مولانا محمد المصطفیٰ بدیع العطاء وبحر الوفاء بدیع الجمال وبحر الشفاء سیدنا ابی الزہراء وآلہ وبارک وسلم وصلو علیہ جسے چاہ در پہ بلا لیا جسے چاہ در پہ بلا لیا جسے چاہ اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہے فیصلے یہ بڑے نصیب کی بات ہے حضرت محترم خالق کائنات دی حمد و ثنا دے بعد لکھت کرونا درود انکساری و آرجینال آقا نامدار تاجدار مدینہ تاجدار حل عطا تاجدار ختم رسول صلی اللہ علیہ وسلم دی ذات و ببرکات ہدی درود و سلام پیش کرن دو بعد دوستو و بزرگو اے بٹے لاون دی محفل نہیں اتھا کر تسا اے بیٹھو کچھ دیون کیتے اے بیٹھو بٹے لاون کو بہتر ہے تسا آؤ نہا اے اسال ثواب دی محفل ہے اج دے پروگرام جناب چاچا کریم بس مرحوم دے اسال ثواب واسطے اے محفل سجے گی اس ناچیسوں گناہگار بندے نے تورے سامنے دو آیات کریمہ پڑھن دا شرف حاصل کیتے دعا کرو کہ رب لم یزل حبیب علیہ السلام دے سبز گمبد صدقہ این ناچیز تے سیاکار کو این آیات دے تحت صحیح صحیح بولن دی توفیق عطا فرماویں اور تو آکو سمجھن دی توفیق عطا فرماویں دوستو و بزرگوں ہر عالم ہر مفتی ہر شیخ الحدیث کتنی بھی تبلیغ کرے موت دا اعلان ضرور کریں دے جو موت لازمی آونی ہے اج بھی میں قرآن کریم دی جڑی آیت پڑھی ہم موت تو شروع کرے سوں کربلا معلّہ ون تے اختتام تھی سی اللہ رب العزت نے اللہ ریب تے بے عیب کتاب دے اندر ارشاد فرمائے کل نفس ذائقۃ الموت ہر روحدار چیز نے موت دا ذائقہ چکھنے خواہ او امیر ہے یا غریب ہے یا ایم پی ہے یا ایم این ہے یا بڑھڑا ہے یا جوان ہے یا بیمار ہے یا تندرست ہے خواہ جو بھی ہے موت دا ذائقہ لازمی چکھنے سبحان اللہ عزیزان گرامی اللہ نے موت کیڑے واسطے بڑھائی اللہ رب العزت لا ریب بے عیب کتاب دے اندر ارشاد فرمائے الذی خلق الموت والحیات
لیبلوکم ایکم احسن عملا سمجھ اندی پہ ہوتا اچھی آواز نہ سبحان اللہ کو چاہے خالق علل اعلان فرمیندے اللہ دی واسطے پیدا کی تھی گئی ہے تاکہ توڑی جانچ تھی وے توڑی پڑتال تھی وے جو قیامت والے نہیں پتہ لگے کہ کیڑا بندہ نیک عمل زیادہ کرتے ہیں کیڑے گناہ زیادہ ہے اللہ نے این آیت دے وچ سب تو پہلے موت دا ذکر کیتے اے انسان الذی خلق الموت پہلے موت والا کس حیات تو کو زندگی دیتی گئی پہلے موت پتہ چلیا جو موت ایسی چیز ہے جو رب آدھے بھی موت کو یاد کیتا کرو آج اگرچہ کوئی بندہ کوئی عالم یا کوئی ایک آجز تے انقصار بندہ کہیں کو تبلیغ کرے یار مر ونجنے دنیا دے وچ تو ڈیرا پکا لاگی دی غریب دا حق ماری وینی مسکین دا حق ماری وینی فلانے کو تنگ کیتی ودی چھوڑ یار مر ونجنے اگلا پتہ ہے کیا جواب دے لے یار تے کو زیادہ پتہ ہے موت دا نا گھندا کنی اللہ خیر کرے ایویں مر ویسو اللہ اکبر کبیرہ عزیزان گرام اے موت اینی دے دی بھی اے سونا یا کچھ ہے او وقت دے پیغمبر حضرت دانیال علی نبینا علیہ السلام دی بارگاہ جلدوں دانیال علی نبینا علیہ السلام اللہ دے نبی گزرین سمجھ جاندی بھی ایسے دانیال علیہ السلام سارا نہیں عبادت الہی وچ مشغول رہنے ہن اس تو بعد آپ ایک لمحہ اپنے گھر جناب بہنے ہن سارا نہیں دنیا دے وچ تبلیغ عام کرے نا کہ خالق دی عبادت کرو اللہ دی اتباع کرو دنیا دی گمراہی وچ نہ آؤ حضرت دانیال علی نبینا علیہ السلام این تبلیغ دے چکر جنگل دے وچوں آپ کراس کرنے پہن غیب تو آوازی یا دانیالو اے دانیال رکون میری قدرت دا کرشمہ دے یا دانیال رکون میری قدرت دا کرشمہ دے حضرت دانیال علی نبینا علیہ السلام فرمیندن کہ میں ارد گرد ڈٹھم آواز دے والا بندہ نظر نہیں آتا پیا نہ کوئی گھر نہ پرندہ نہ چرندہ کوئی چیز کا نہیں بے آباد جہاں ہے غیب تو آواز پیا دیا ہے دانیال رکون میری ذات دا کرشمہ دیکھ حضرت دانیال علی نبینا علیہ السلام فرمیندن کہ جہاں والے میں اے ندا سنی وال میں ٹر پیا اپنے سفر دی طرف میں دو قدم بے چاہتے وال غیب تو آواز دیا ہے دانیال رکون میری ذات دا کرشمہ دیکھ حضرت دانیال علی نبینا علیہ السلام فرمیندن کہ میں ڈٹھے میں ایک تھوڑا جائی میں خیمہ بنیا کھڑے چھتری بنی کھڑی ہے اندھے وچو آواز پہ اندھی اے دانیال رکون میری ذات دا کرشمہ دیکھ حضرت دانیال علی نبینا علیہ السلام فرمیندن کہ میں ہوں جھوپڑی دے اندر داخل تھیاں اون خیمے دے اندر داخل تھیاں ڈٹھے میں چار پئی وچھی پیئے اندھے وچ ہیرے جواہرات سونا چاندی کائنات دا ہر چیز ہر ذرہ ہوں چار پائی دوتے سوارے حضرت دانیال علی نبینا علیہ السلام فرمیندن کہ میں حیران و پریشان نہ اتھا کوئی انسان ہے نہ کوئی چیز ہے ہیرے جواہرات رب اپنی یہ قدرت دکھاونا چاہتا نا حضرات گرامی والغیب تو آواز ہی اے دانیال ہی چار پائی تے چڑھتے اتو دیکھو میں اتو آواز پیا دینا حضرت دانیال علی نبینا علیہ السلام فرمیندن کہ میں چار پائی دے اتو چڑھ دے ڈٹھم ایک سونہا نوجوان گبرو شیر جوان آرام فرمائے ستا پہ توجہ ہے صحیح گبرو جوان ایمیں محسوس تھی نہ پہ جو اے نیندر پیا کریں دے اندھی اوقات اتنا ہے جو مل دا بستر پہ وچیا پہ اندھے ہوتے خشبواں نال معطر تھیا پہ سونا چاندی بھی ہندے ہوتے وچیا پہ اندھے سرد ہوتے تاج سونے دا بادشاہی تاج وال ہوں مردے دے وچو آواز پہ اندھے اے دانیال اے جڑی میری تلوار ہے ایک اچھاؤ ایک اچھاتے اندھے جو لکھی ہوئی عبارت پڑھو چاہ میرے کو طاقت نہیں جو میں یہ عبارت تو کو سنوا ماں قدرت نے میں کو موت دا ذائقہ دے دیتے میں موت دی شکست بیچا میرے کو طاقت نہیں لیکن ہوں خالق دی اتباع دا میں تبلیغ کرنا چاہنا اے تلوار چو ان دی عبارت پڑھو حضرت دانیال علی نبینا علیہ السلام نے تلوار چاہتی اور تلوار 7 پشتاں کراس کرتے ہوں دے گولے پی ہے
تلوار تے لکھیا پہ سونا دانیال یا نبی اللہ اے جڑی تلوار میں کو وراثت تے وچ ملی ہے 7 پشتاں 7 بادشاہاں کول کراس تھی تے میرے کول پہنچی ہے یا دانیال اللہ نے میں کو 1700 سال زندگی بخشی 1700 سال زندگی بخشی 1700 سال دے وچ میں 12000 کنواری لڑکے نال نکاح کیتے میں کنواری لڑکیاں نال نکاح کیتے 40000 شہر بڑھوائے اللہ نے میں کو اتنی طاقت عطا فرمائی ہے جو میں جو چاہواں گھن ہا اللہ رب العزت نے میں کو اتنا مال نال نوازی ہا یا نبی اللہ میں پوری کائنات دے وچ واحد بادشاہ جو میرے کو زیادہ امیر کوئی کہنا ہا یا نبی اللہ جڑی میرے مال میرے خزانے دے جڑا چابیاں 400 خچر چہنے ہن 400 خچر میرے خزانے دیا چابے چاہنے ہن سونا والوی میں اللہ دی عبادت نہ کی تھی رب دا فرمان نہ منیا میں دنیا دی گمراہی اچ مست رہی ہاں غریبیں دا حق کھندا رہی ہاں مسکینے دا حق کھندا رہی ہاں سونا میں اتنا طاقتوار بن گئی ہم جو کائنات دے ذرے ذرے وچ جت بھی بادشاہن سارے کائنات دے بادشاہ میں کو ٹیکس دینے ہن یا نبی اللہ میں اپنی طاقت دے غرور و تکبر دے وچ اتنا مغن تھی گیا ہم جو آخرکار میں ربوبیت دا دعویٰ کر بیٹھا سبحان اللہ سونا میں ربوبیت اپنے آپ کو رب سے نوا بیٹھا آخر وقت ایسا آیا جو پوری کائنات میری محتاجی میں وال کائنات دا محتاج تھی بیٹھا سونا میں کو بکھ کول موت آگئے ایک جوار دے دانے دی بدلے میں 1000 قیمتی دے تے ایک جوار دا دانا گھنٹے کو کھندا رہ گیا سونا میں کو بخ دی وجہ کو موت آگئی ہے حضرات گرامی 1700 سال کتھن آج دا انسان 100 سال بھی زورے نال ٹپیں دے 100 سال تے ان دی 1700 سال دی زندگی ہے عزیزان گرامی اللہ رب العزت نے اے جڑی موت بنی ہے اے موت پہچان نہیں کریں دی بلکہ جڑا رب دا فرمان ہوئے اوہا پورا کریں دی حضرات محترم اللہ رب العزت نے اے موت ایسی چیز بنی ہے جو اللہ نے 1,24,000 کم و پیش انبیاء کائنات دے وچ بھیجن اپنے محبوب دی بدولت کائنات سجی گئے جن بارے خالق فرمینے وما ارسلناک الا رحمت للعالمین سونا میں تے کو کائنات واسطے رحمت للعالمین بناتے بھیجے رحمت بناتے بھیجے اللہ نے ہوں اپنے یار کو بھی ظاہری موت دا ذائقہ عطا فرمائے عزیزان محترم اس زندگی کچھ نہیں دیئے کوئی بھی وقت نہیں آج اگرچہ جام کریم بھائی دی کل خانی دی محفل سجائی بیٹھو کل کو میری بھی تھی سکتی ہے کل کو تواری بھی تھی سکتی ہے عزیزان محترم اے موقع زندگی نے جڑا دیتے این اپنی زندگی کو اچھے راہ دے چلو این زندگی کو ایسے راہ دے وچ خرچ کرو جو قیامت دا بھی راستہ بڑھ ونجے قبر بھی اچھی بڑھ ونجے دوستو و بزرگو او وقت دے امام حضرت امام حسن بصری علیہ الرحمہ دی بارگاہ جلدوں آپ فرمیدن کہ ایک مرتبہ میں روم دے وچ سفر کر گیا روم دے علاقے تجارت دی نیت اتھا ونت میں بادشاہ دی ملاقات واسطے گیا میں ہوں بادشاہ دے گھر گیا بادشاہ کتھے ونجن دی تیاری پیا کرے نا بادشاہ جہاں میں تیاری کریں دا پیا میں ونٹ ملاقات کی تھی بادشاہ میں کو دے اے حسن بصری کیا تسا سارے نال سفر طے کرے سو آپ نے فرمایا ہاں بالکل کرے سا حضرت امام حسن بصری علیہ الرحمہ فرمائیں سمجھ اندھی بھی ہے تو سبحان اللہ آلو چاہ سبحان اللہ آخر نال مفت دی نیکی ہے امام حسن بصری علیہ الرحمہ فرمائیں جہوں میں بادشاہ دے نال ایک سواری ہوندی ایک میڈی ہی روانہ تھی پیاں ایک جنگل دے وچ پہنچیوں خیمہ سونا خیمہ لگا کھڑے جنہیں ارد گرد کائنات دے حکیم کائنات دے فوجی کائنات دے عالم کائنات دے مفتی کائنات دے قاری کائنات دے حسن و جمال دی عورتہ اتھی کر اکٹھیں اون خیمے دے کولن
حضرت امام حسن بصری علیہ الرحمہ فرمیندن کہ میں بادشاہ دے کھول کھڑا رہ گیا سب تو پہلے ڈٹھم جڑی فوج ہے وہ فوج ہو خیمے دے ارد گرد چکر لیندی پیے خیمے دے ارد گرد چکر لا دے ول اون نال اون خیمے دے نال کچھ کلام کر دے او ہٹ گئیے اون دے بعد وقت دے حکیم جتنا وڈے حکیم ہن انہاں بھی ہوں خیمے دا چکر لا تے کچھ الوائے او ہٹ گن ول واری یہ مفتیان کرام دی او مفتیان کرام بھی وہ خیمے دے کول چکر لتوں نے الوائیوں نے او بھی ہٹ گئے او کائنات دے جڑے حسن و جمال دیا عورتاں آیا کھڑے ہن انہاں دے سرن دے اوتے تھال ہن او تھال خالی نہ ہن بلکہ انہاں دے وچ سونا چاندی کائنات دا ہر ذر وہ تھال دے وچ ہا او تھال سر دے اوتے چاہتے ہوں خیمے دے ارد گرد چکر لاتے انہاں کلام کیتے ول ہٹ گن ول بادشاہ دی واری ہے بادشاہ اور وزیر انہاں بھی ہوں خیمے دے طواف کرتے ہٹ کے انہاں کچھ بھی علایا حضرات محترم حضرت امام حسن بصری علیہ الرحمہ فرمیدن کہ میں وزیر کو اے معاملہ پوچھوں اے وزیر خیر ہے اے فوجی بھی این حکیم بھی این مفتی بھی این تے وال اے عورتہ بھی ہیں اے وجہ کیا ہے اندہ ماجرہ میں گھڑے سا حضرت امام حسن بصری علیہ الرحمہ دا پچھڑا وزیر جڑا بادشاہ دا وزیر او کلام کرنے یا امام سونا اے جڑا خیمہ ہے اے خیمہ خالی نہیں این بادشاہ دا حسن دا پیکر نوجوان پتر کل نفس ذائقۃ الموت دا ذائقہ چکھتے این خیمے دے وچ دفن ہے پہلے پہلے جڑے فوجی ہیں ہر سال انہاں دی روٹین ہے این دیوار کو اندن این خیمے دے ارد گرد چکر بھی لیندن اے فوجی آدن اے بادشاہ دا پترا اگر جنگ دے نال تیری موت کو نتے کو چھٹکارا دیووں آتا سا جنگ لڑتے تے کو بچا گنوا لیکن کیا کروں رب نال جنگ کون کر سکتے اے بادشاہ دا پترا جنگ کرن نال اگر تو بچ ونیا اسا جنگ کر گنوا لیکن خدا نال جنگ کون کریں دے ول وزیر بھی آدے یا امام ان دے بعد جڑے مفت حکیم الامت حکیم جڑے کائنات دے وڈے وڈے حکیم ہیں او اندن ول او ارد گرد چکر بھی لیندن ول کلام کرندن اے بادشاہ دا پترا اے بادشاہ دا سونا پترا اگر کائنات دے حکمت دے نال تیری زندگی بچ ونیا اسا زور لا تے حکمت نال تے کو بچاؤں ہاں لیکن ہوں قدرت نال کوئی حکمت نہیں چل سکتی عزیزان محترم حضرت امام حسن بصری علیہ الرحمہ فرمیندن کے جیملے مفتیان گرام خیمے دے ارد گرد چکر لمن اندن چکر لمن تو بعد وہ کلام کرندن اے بادشاہ دا پترا اگر علم دے نال اگر دین دے نال اگر دعا دے نال تیری زندگی بچ بنیا اساں دعائیں مانگتے تے کو بچا گنوا لیکن خدا دی قدرت کل نفس ذائقۃ الموت ہوں ذات نے علل اعلان فرمائے ہر روحدار چیز نے موت دا ذائقہ چکھنے عزیزان محترم مفتیان کرام دا اے جواب ان دے بعد عورتاں جڑا حسن و جمال دیاں پیکر سرہ دے ہوتے تھالن او ارد گرد جمل چکر لیندن او ول کلام کرندن اے بادشاہ دا پترا اگر حسن تو جمال دے نال تیری زندگی بچنی ہو بیا تا اسا اپنا حسن قربان کر دے تیری زندگی بچوں ہاں لیکن ہوں ذات نال کہیں دا مقابلہ نہیں عزیزان محترم اللہ رب العزت نے اے موت جڑی بنی ہے ان نال کوئی دی سفارش نہیں چل دی اے موت جڑی بنی ہے مفتی بنا نال موت نہیں چھڑیں دی عالم بنا نال موت نہیں چھڑیں دی ایم این اے بنا نال موت نہیں چھڑیں دی ایم پی اے بنا نال موت نہیں چھڑیں دی خواہ وہ اپنے آپ کو خان سڑواوے یا ملک سڑواوے یا امیر سڑواوے یا غریب سڑواوے یا طاقتوار سڑواوے اے جڑی موت ہے کہیں کو نہیں پہچڑیں دی موت جندہ اٹل ٹائم آ وجہ ہوں دوتے ہے بھی تھی نہیں دی عزیزہ نے محترم مار دے بٹھا کرنا اللہ رب العزت نے اے موت جڑی بنی ہے والحیات لیبلوکم ایکم احسن عملا اے موت تے حیات این واسطے بنائے گن تاکہ توڑی جانچ پڑتال تھی وے بھی کہنے نیک عمل زیادہ ہیں حضرات محترم موت دے موضوع تو چند لمحات میں ادا بھی کربلا دا ذکر بھی سنواؤں چاہ محبوب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دے سب تو وڈے امیر ہیں
تمام انبیاء میرے نبی دے مقتدین، میرا نبی تمام انبیاء دا امام ہے۔ میرے محبوب دی جڑی آل ہے اے آل بھی بہت عظمتیں والی ہے۔ جڑا پاک پیغمبر علی نبینا علیہ السلام نبوت دا اعلان کر دیتو نے، ایمان قبول کرن تو بعد آقا کریم دی اوقات ظاہری جڑی ہے غریبی دی ہے۔ ایک ٹائم گھر کھانا پکیا، بے ٹائم بکھا، اے میرے کریم دی ظاہری زندگی جڑی ہے او میں تو کو دسنا بیٹھا، باطنی تا میرے رب کو پتہ ہے میرے کریم دا کیا مقام ہے۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دے آپس وچ بیٹھے عہد کیتا جو یار اساکو دین ایمان دی پہچان دیوئی ہی نبی نے، اساکو حق سچ دی پہچان بھی دیوئی ہے۔ اساں اتنا نہیں کر سکتے جو اساں اپنے مال اکٹھا کرتے ہی کریم دی امداد کروں جا، اچھا کھانا ہی پاک پوسی، سادہ نبی بھی ہے، توجہ ہے صحیح، سبحان اللہ، سادہ بھی آنکھا بھی پورا تھی ویسی، سادہ حق بھی پورا تھی ویسی، تے کریم نبی دے گھر اچھا کھانا پاک پوسی۔ میرے پاک پیغمبر علی نبینا علیہ السلام دی بارگاہ دے وچ کچھ زر گھنتے حاضر تھے۔ میرے پاک نبی علیہ السلام نے پوچھنا کیتا، اے صحابہ اے کیا ہے؟ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین عرض کرنے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا کا امی و ابی، آقا سارے ماں باپ آپ دی شان تو قربان تھی وین، سونا تواری بدولت سکوں اللہ دی پہچان تھی ہے، توارے صدقے تساں آتے سکو اللہ دی پہچان کروئیے، کلمہ بھی پڑھوائے وے، مسلمان بھی کیتے وے، اساں اتنا نہیں کر سکتے جو ہی دے بدلے تواری امداد کرو چاہ۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ میری تساں اے امداد نہ فرماؤ، میری اے امداد نہ کرو، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، توجہ ہے صحیح، قل لا اسألکم علیہ اجرا ڈوڑے والے تو کو بندے میری خیال دے پسند ہیں۔ قرآن کریم دی آیت پڑھدا بیٹھا میں، قرآن دی آیت بیٹھا پڑھدا میں، دنیا دا کوئی شعر نہیں پڑھدا بیٹھا۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اے صحابہ میں کو ایمان دے بدلے نال جڑی میں تہاڈی تبلیغ کیتی ہے، رب دی پہچان کروئی ہے، کلمہ پڑھیں، ہی دے بدلے میں کو زر نہ دیو بلکہ میری آل نال محبت کرو۔ عزیزان محترم، اللہ تبارک و تعالی دے محبوب دی آل کیڑی ہے؟ حضرت امام حسن اور امام حسین علیہ السلام میرے کریم نبی دی آل ہے۔ حضرت امام حسن اور حسین علیہ السلام آپ صلی اللہ علیہ وسلم منبر رسول دے ہوتے بہتے خطبہ عطا فرمے دے بیٹھے ہیں۔ حسن اور حسین دی عمر بچپن دی ہے۔ حضرت امام حسن اور حضرت امام حسین علیہ السلام مسجد میں داخل تھی گئے، آپ ٹور دے دن بے ادبی وچ میڈی میلا زمین دوتے بہے وینن، حسن علیہ السلام بہے وینن وال کھڑے تھینن، حسین علیہ السلام بہے وینن والو اٹھینن۔ امام حسن اور حسین علیہ السلام دا جڑا اٹھنا بہنا ہا میرے پیغمبر کو برداشت نہ تھیا، آپ بھامے جو خطبہ عطا فرمے دے پہن، آپ علی نبینا علیہ السلام نے خطبہ اٹھے ہی چھوڑ دیتا، ممبر اٹھے ہی چھوڑ دیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم خطبے دے دوران ہی حضرت امام حسن اور حسین علیہ السلام کو آپ آتے چاہتے حضرت امام حسن کو سجے گھوٹے تے بلایا، امام حسین کو کھبے گھوٹے تے بلایا، ساکو ڈسایا، اے میری امتیوں بھاویں میری آل عظمت والی میرا رب دا، بھاویں جو میں رب دی عبادت کرنا کھڑا ہم، بھاویں جو میں رب دی ذات دا خطبہ کھڑا پڑھدا ہم، میری جڑی آل ہے اے عظمت والی ہے، میری رب دی عبادت اپنی جگہ تھے، لیکن میں کو آل ہے، میری آل نال اتنی حد کنوں بے حد محبت ہے، میں خطبہ چھوڑ دیتے ہیں۔ عزیزان محترم، اج دے ہزاراں لوگ ہیں جو اہل بیت نال بغض رکھے نے، اہل بیت نال کوئی بغض رکھے، کوئی اصحاب کرام نال بغض رکھے۔ آقا کریم علیہ السلام دا فرمان سنے ایمان تعالیٰ کر، میرے پاک نبی علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ جڑے تساں ہو اے آسمانی ستارے دی مثل ہو، آسمان دے ستارے دی مثل ہو، میری آل نوح علیہ السلام دی کشتی دی مثل، رات دا سفر ہوئے، اگر کشتی ہوئے پی تے آسمان روشن نہ دینا پیا ہوئے، دریا دے سفر طے تھی سی نہیں تھی سکتا۔
اگر آسمان دے ستارے دے سائے تلے ہوئے تلو کشتی نہ ہوئے تیرا سفر طے نہیں تھی سکتا جب تک انہاں لوہاں دی پیروی نہ کرے سے وال تیری جنت بھی شک کے چے پکے جنی شک کے چے عزیزان محترم اللہ رب العزت کو دعا ہے کہ خالق کائنات اپنے حبیب دے سبز گنبد صدقہ شہدائے کربلا صدقہ اللہ رب العزت اساں جڑی محفل سجئی اللہ انہا ثواب حضرت جام کریم بش مرحوم دی روح بھی جنہیں اللہ قبول فرماوے سارے مہمان ثنا خان انہا کو دعوت لیتی ہانے جناب حافظ محمد اختر قادری صاحب وہ بھی جلوہ فرودن اور سارے بھائی جناب محمد سلیم سعیدی صاحب وہ بھی تشریف گنن میں اللہ رب العزت کو دعا کرنا خالق کائنات چند لمحات دی حاضری اپنی بارگاہ قبول فرماویں آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین